echt nicht dein Problem. New file. ठीक था दस री दा वज़ अमुंग कंट्रोल पेन है ली ना कंट्रोल पेन है ना वरा टूल पे जो ना की सी एम एस नॉर्मली होता है वही ना सी कंट्रोल सी पेन है ठीक है पेन है भी दा वो एक्सटेंशन दा वशो का ना सी पेन है डॉट पीएचपी Dau de la rugă în timp și de stres. Table so Dua ca lume, dau să Nu mai te vreau Conception, pixels JSON, pixel, file Information, align, center Delta, băi, gora ویلکم اکثر آقا دقی که نسینگه تا لاغین شد آتا ویلکم ہوئی لگای دقی کی ہاٹ میل یا یاہو کی قتلی دری ایمیل تا لاغین شد پا سیشن بانی تا تو ہوئی کنا چی ویلکم ایڈمن فار ایزمپل و دا ایڈمن با آقا لاغین کی باقا نوم با رضی لاغین کی کم نوم برکری تیک شو ایڈمن ما اولی کو دلتا تا بوس ادلتا با دمون سر جیرون بھی Add news. ठीक हो? Add news तो सर लेंगे। Add अगर अगर उनको लोगों ने कम यो add news dot php करना ठीक था ना? मतलब अशान delete update जो रहेगा update tool पे यदि रहेगा ना delete और update और show आशुम पे हो दे रही हाँ वर्का यो अगता सुन तो मूवी डिस्प्ले यो पेज की रही क्या ना जहाँ डिस्प्ले हुई है ना डिस्प्ले शो डिलीट टोल पके लेंगे ना अर्का यो तासु तो मूवी जहाँ वो गेता सुपर है देखो ना अपडेट की हो रही होगा सिर्फ अपडेट सेट और अगर इजी बोलूँ तो आईडी बोलूँ तो अर्का य डिस्प्ले पेज सर डिस्प्ले डॉट पीएचपी ठीक शो दर्ज होगा ना दर्ज जिस तरह से दी थी सीएमएस तुम दियो दी था बबल डिस्प्ले दी डिस्प्ले वन अगर एरर रह चुका तो खबर अब पूछे ना दर्ज मंग दर्ज एडमिन नहीं अगर तो मंग लिंक जोड़ करी एड न्यूज़ हो अगर एड न्यूज़ तलार चीज़ डिलीट एडमिन को दे अब कसानों पर डिपेंड की चीज़ मुंगम की दी चीज़ या आठ सौ की दी चीज़ क्या ना रजिस्ट्रेशन तब वाले भी आये और इंजर्ट क्यूरी वगैरह क्या ना फॉर्म होता है इंजर्ट के क्या ना अलता टेबल वो जोड़ के मस्ते भी बताओ कि आगे तब यार तो राइट्स हम असाइन बोले थे राइट्स की दूरी वेर्स अगर इज़ इक्वल टू एडमिन दे को अपडेट है देखो एडमिन ही दे पे थे वो था आपको अपडेट भी दे नोर पे हाँ डिफरेंट लिंक्स हाँ बिल्कुल दा कलेंस ही क्या ना रीडायरेक्शन हो पा गई क्या उस वो का ना वो देखा अवेलेबल सीरी दा आप अपडेट हम वो शो नोर मुंग सर रसू पर एग्जांपल अर्थ ही क्या ना सर्च को बदलते नहीं सर्च को आम यूजर कही क्या ना दा आपको एडमिन चैनल ऑप्शंस चेंज पासवर्ड ठीक है और लॉग आउट खबर पूछ रहे हैं चेंज पासवर्ड में पेज जोड़ो लॉग आउट में पेज जोड़ो उसको देना वक्त के नचे लॉगिन कल जोड़ सी क्या ना लॉगिन ना बड़ा आरे वधी पेज तरह जी दामाज़ा का जोड़ को सही खबर पूछ रहे हैं न्यू फाइल ठीक है लॉगिन डॉट पीएचपी ठीक है ना देखिए वैसा क्या रखा हूँ टेबल पर जोड़ रखा हूँ यूज़र नेम और पासवर्ड वही क्या ना ठीक है देखिए बस वही यो द्वा द्रे सलो सलो रोज और द्वा काले ठीक है एलाइन सेंटर देखिए फॉर्म शेयर फॉर्म
تكتيك كمان مخ كرستو خير ده اغا ظنم كده بس داري فامي واشوف انا فام خو بيهر كيت اكسفيل اكسفيل لدي رو فامي بس كي خام دلتا بدر خو كمان دا مرش کا Alt Control M Please Enter User Name and Password ٹھیک شو دادا شو اور دلتا باغا میسج را دی سکسس والا یا فیلیر والا ٹھیک شو اور دلتا سب سب شی بٹا ٹیکس فیل بشی کنا یوزر نیم را بارا دلتا با ٹیکس فیل شی دا پاسورڈ را بارا ٹیک بوئے دلتا فار ایزمپل بٹن چھر ٹیک دی دلتا ایک دی اوکے بٹن شو خادے لگو را دا پاسورڈ کا ٹھیک شو پاسورڈ شو کنا جی پاسورڈ پاکی نخ کری آزا سٹیر کال ویش دیل نو ورکا دیل نیم ورکا ٹھیک شو سٹیر کال کو چینج کی گئی نا مطلب سٹیر کیا بلوڈ شو آن آن پاسورڈ میں کو کنا نا مطلب خدا سے دارے میں کو کنا نا مطلب دا سٹیرک سائن ہو چیز کی گئی شاہ تو کوڑ نمی چیز دیو جی لکھا سٹیرک پاسے اگر آو کی جے کیوری بانم کی گئی سٹیل شیٹ بانم کی گئی تا دا یاد ہے مڑا مائل اس سے آدھے مصر مائل کا دیکھ کی گئی دیکھ اپشن تا نیست دا نمی خواب سنگل لائن دے ملٹی لائن پاسورڈ ماشا تو بخول ہے نمی چینج کریں گے نہیں تھا وہ سکے خاندہ بھائی جی دیتے ہیں تو تو بھی اگر چیز کو ہوئے تھا لیکن سٹیرک جی نہیں بھی تلے کر رہی گیا نا ماں آگا نارملی فلیش والا ہی ہے لگو والا ہی ہے نا تو سٹائل شیٹ بھوم چینج کی خام خواب چینج کی گی خام وہ شوئے لاغ ان ٹھیک لاگ ان شو اوس بدی رم ڈیٹا بیس نے جوڑ کرے کنا ڈیٹا بیس کول جوڑو ہاں بیرکڑی دی نو ائی سی اس لاڑے نو روزی میں لکھ لو سٹار سیل پیڈ سوری ہے ٹیبل کو سلیکٹ کر سیل پیڈ وی 2 کم او سپیس پہ 2 ہاں تو سب کو لو ہی کنا سیل پیس ایک پھر دل وصول لکھا یوزر اور نیم ٹھیک ہے پاسورڈ ٹھیک ہے سیو میں تھا تو پی ایچ پی میں ایڈ میں تلا اٹھا ہوں ٹھیک ہے خواہ کو ان کے احساس ہوا جی زمان یوزر دے ڈائنیمک ہی کہنا لگتا ہے ادا سے کر وہ کہ جی ڈائنیمک یوزر دی لگا سے جی ادا سے ویب سائٹ لگا سنگا جی نارملی ایم ایس این یا ہاٹ میل لی یوزر وغیرہ دی جوڑی گی بس پلا آگا بیسکلی تو بس کرو کہ کریٹ ٹیبل لگو یو شاید رقم مطابق بولا کہ کریٹ ٹیبل والا سائنٹیک سی کہ ٹیبل کریٹ کھولے ال تو بٹن میں کریٹ یوزر اچ ہوئے کہ نہ یوزر بہ کریٹ سے بیا با فارمیٹ نہیں نو فیلڈ بتا تو جڑا فیلڈ نو نہ بیا گئی اور کے سی کم کم نو اور کے کم کم اور کے دما خبر پوری کہ نہ فارم نہ یو بیا ٹیبل ہم ڈائنامک کریٹ کھولے سے صحیح لگا فارم نہ چ ٹیبل دل تم پی ایڈ کریٹ ٹیبل بول کے کمانڈ دے کہ نہ مائی ایڈمن کی نا دا خود دلتا چھو اس تنگا ٹیبل جوڑے یا ڈیٹا بیس جوڑے انہوں بور کے نظار رپورٹ پا موڈ مطلب اچھا سائٹ کی بیچ فارم کے ڈائنامک ٹیبل جوڑے سنگا چھے لگا رہا ایم ایس این یا ہاٹ میل یا یاہو تا سو کہے ای میل جوڑا ہے اس تا سو یوزر ڈائنامک جوڑے گی نا لگا چھو کلا کلکو کیا یوزر جوڑی ہماری دا خوز منگ دلتا جوڑو گا نا لگا پخپلا جوڑو دا رکورڈ ہم تا بولے شے چھے وہ بلے کی کریئٹ یوزر یا کریئٹ ڈیٹا بیس یا کریئٹ ٹیبل فلانی دونا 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 دا دا فیلڈ دی ٹھیک چھے بٹن کلو یا کریئٹ شی بیا پا کیا گا انٹری گئی کن انزرٹ فارم بیا دویم رائی شی پا خبر دا ما پوئی گئی کن دا خوزا ہارڈ کوڈ کو مرا یوزر نیم کو مرا دی دینا اور کو پاس وارڈ مرا دی دینا اور کو دل تسولی کم کریئٹ نیو ٹیبل لاگ ان ٹھیک ہے لاگ ان کے سو فیلڈ دی یوزر آئی ڈی بھائی یوزر نیم بھائی پاسورڈ بھائی نور کو گورا بیا ای میل ہی بیا بعض وقت کے فارگاٹ ہم پاسورڈ کی ای میل وغیرہ ہی ہے نا تیرا آگے ای میل تھا پاسورڈ ہو لے گئے صحیح ہے نا آستہ ڈپینڈ کیا میل فنکشن ہے نا
یو سنگل کې داسې کاری ا بعد وخت کې ان کیس ادن فارګټن پاسورډ ورته زو کوم خدای ورته داسو کنجه راغنه وي سکیورټی کوېشن یا یو سداسي ایمیل راغنه وي سې ایمیل اډرس سره مطلب خامخ ورته پاسورډ خو داسې به وته خو نه ابل کمپلیکیټډ شي لکه میل فنکشن یوز کیږي بیا تاسو ټول پویول په الگ دغې کې نه نو اور سمجھ شي ائی ڈی وشي بل لاگ ان نه یوزر نیم شو پاسورډ او ایمیل او کو تو دادام خیر چې تکل لاس ساين شوی کنه دا تو چې ته بده تاریخ یو لاست اپډیټ وګی اکثر اتا تا وی چې لاس زل ادي ائی پی نه مزام کوئی کول شي او ته چې ته لاست ٹائم دوم را ٹائم زر پورې لاگ ان شوی وی او دې ٹیم نه سٹارټ شوی دوم را ٹائم پورې دغه دام کول شي نو په ډیټا بیس کې فیلډ زیاتې صحیح لکه نو فنکشن دی وکال وی کنه خبر کو شي اب ډیټ ټایم سسټم او کرنٹ سسټم او سټو کې ال دې بیا دوباره وته سره پیوري باندې ریټیو کې او به ته وته منی خدا آئی ڈی بھی کہنا آئی ڈی چھوٹی چھو انٹیجر دے گیارہ دے اینڈ ایکس پرائمری دا اور اے آئی دا کہنا ٹھیک ہے یا یوزر نیم دے ٹھیک ہے یوزر نیم دے یوزر نیم وسیع اور چار بھائی کہنا ہاؤ ڈیپینڈ کہی کہنا لگا تو یوزر نیم سم رہا ساتھ لگوا لے ایم ایس این اور ہاٹ میل کی سپیسیفک رینج رہے نا زیادہ تر یوزر زیادہ نشے ساتھ لے نیم لگاتا نشے لکھ لیجیے عرفان اللہ حسین اور فلانے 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 ادا سے لوئی نوں کہنا شل کریکٹر یا دیر شین تب آ گئے دل تک کریکٹر زور کے ٹھیک شو سپیسیفک اور کے نو بیا بیا الت کنڈیشن ایس ٹی آر لین یو فنکشن دے کہنا تب رات ایکس پی لینت معلوم کی کون بھی کچھ کو ان کے دار 20 برا ہوئی تو ایرر ہوا جی تر 20 نہ زیادہ نہیں دا بولے تال بڑے ڈیٹا بیس میں ایرر در گئی کیونکہ دل تر ایلیمنٹ در گئی خود تر اگے نہ مکھ کی التا غلا اور کے ٹھیک شو ہا اس یوزر نیم تو سونا ساتھ لگوڑ بس ڈیفالٹ 255 ساتھ ہم کہنا ڈیپینڈ کی سٹاف بیا دا بان نے بزنس لاجک دی تو باقی ڈیپینڈ کی ریکوائرمنٹ بان ٹھیک شو ڈیفالٹ نل ساتھ ان ساتھ دا ٹول ہوری پاسورڈ دے ہا انکرپشن تا سوی دے الگ تا سوال گور دے این ایل ایس دا الگورتھم وی لری کنا وائے این ایل ایس دا این ایل الگورتھم وائے کنا ایم ڈی 5 الگورتھم وی لری تا سوی نو ایم ڈی 5 میسج ڈائجسٹ 5 الگورتھم ادی لو پاسورڈ نو اور کے پاسورڈ میں ایس کیو ایل بلٹ ان فنکشن دے ہا اکثر دلتا پرابلم کا اس کی ریویو رہنا ہا یوزر انڈر اسکور یا پاسپورٹ ورک نارملی تو پاسپورٹ ورک ٹھیک ہے فیل نوم سر پاسپورٹ دا مائی ایس کیو ایل فنکشن دے خپل سکی رہے انکرپشن نہ بار یوز کی لگر آپ پاسپورٹ چکم دل تو زور کم کرنا دا نارملی زما چکم سرور دے یونیکس یا لائنکس تے اگر یو ایڈمنسٹریٹر بھی کہنا ہاں نہ تو زما کو ڈیٹا بیس کو اگر تو ایزیلی اویلیبل دے کہنا کو اگر کلک کی مائی ایس کیو ایل کی زما ڈیٹا بیس کھلو گی کہنا اگر تو ٹھیک تھا تمہارا یوزر نیم ہوتا پتہ لگ رہا ہوں تمہارا پاسورڈ ہوتا پتہ نہیں لگی نہ منگ سکو انکرپشن پورا دے صحیح نبیا دے کہ ٹو وے انکرپشن ہم دے ون وے انکرپشن ہم دے سیمینٹک اور اے سیمینٹک دگا کہ وہ ہے کہ نا کرپٹوگرافی کی پتہ سو ہے ہاں مائی کو ویل ہے سوری پاسورڈ اور شہری پاسورڈ کے نہیں کریکٹر دا جی کہنا ہاں اس کو پاسورڈ لینتھ کے نبیا گورا ابیا مختلف فنکشن دی الگوریتم دی ایس ایچ اے ون دے گا نا ہیش الگورتھم ہیش دے یو ایس ایچ اے ون دے یو ایم ڈی فائیو دے ہاں ہیش الگورتھم سونا بیٹھی یار تو بس دس سو 32 ایم ڈی فائیو 64 بیٹ ماڑا پرے دا 64 بیٹ پرے دا اس خبر پرے دا 64 بیٹ دا تا پتہ نہیں لگی سی ہے ماں اور ایم ڈی فائیو نری آگا زغرے 40 بیٹ تے سو ایس ایچ اے ون ہیش ون خبر اور ایم ڈی فائیو چیز کم الگورتھم دے گا نا 32 بیٹ دے ابھی بتا دل ترا پاس ورڈ لینس سمن اور کے 32 اور کے وہ بیا ایس ایچ اے 1 اور کے بیا 40 اور کے وہ ایس ایچ اے 2 اور کے ادم پر خیر 64 دے بیٹ دے ابھی اب بیٹ دل تسری کریکٹر بدل تو اور کے اور شاہ کے پتہ ہے وہ ہے وہ ہے 64 بیٹ
ڈیپینڈ کوي کنه مختلف الگوریتم دي خو جي بي اچ پي کې کوم سپورټ لري زړه دراغه خبره کوم نه ډیر زیات دي خو لګدا مين دا یوز کیږي ام ڈی 5 لیټسټ خو هغه هیک شو اوس اس اچ 1 ناغلی او 2 راغلی دی ها ام ڈی 5 هیک شو ون وے انکرپشن دی دا وګورئ چې واټ از ام ڈی 5 الگوریتم ام ڈی 5 فنکشن دی بي اچ پي دی اور سر دو فار ایگزامپل ایم ڈی 5 یوز کوم یا بس 14 آور کو یا اینی ہوگا نا ایس ایچ اے ون یا ایم ڈی 5 یا بس دونوں 40 ٹھیک چھو یا 255 پر کو نا خبر وہ یہ جو نا سنا سدا بس سٹڈی کول گا ہے نا دیر پر ہو جی جی پاس ورڈ منیمم لینتھ بس ہو رہی میرا میری چرا سورا دا گورا دے میکسیمم لیٹتے او مینیمم چھ پکے سمجھ دے او خالی بتا بیا اگے دے نہ بیج دے کم دے میکسیمم 255 دے او مینیمم پی ایچ پی نہ پتہ ویلی ڈیشن لگے چھ دا خالی ڈان دسی نہ لگا کیو چھ دا کم پی ایچ پی نہ ملا ویڈیشن نہ ہا ٹھیک ہے اگے دے نہ کوڈ نہ پتہ ویلی ڈیشن کے نا کہ پاس ورڈ دے کم از کم 3 کریکٹر سی اور ادین ہے یہ تھی کہ نا 255 اور 255 فوٹو ایڈ زیادہ لگا 255 کریکٹر بسو پاس ورڈ اور بھی سامان میکسیمم 32 دغی مینیمم 6 ہاں مینیمم بس 6 وہ لگے گا بیا اصل کی ڈیول اگر میکسیمم لیمٹ دل تور گئی ڈیٹا بیس کے صحیح خبر ابو شی اگے کنڈیشن ال کوڈ ایف کنڈیشن ہے لگولی او ایف دا فلانے دون رہی گیا نا تو تو میسج اخائے او بدام دون رہی ٹھیک ہے ای میل ہم ورشار دے گا نا نارملی ای میل سم رہی لگا کریکٹر دی تو سو چکا لگا زمان ما تخفل ای میل ایڈریس غٹ کاری گا نا زمان دا خپل نوم 23 کریکٹر شو او ایڈ دا ریٹ او ایم ایس این او ڈاٹ کام گا نا پورا نوم ہم دے آو گا نا لائیوٹا کے بگی در ایویلی کلے دارا سلیمان میر محمد سلیمان سرور ایٹیا گلاٹ کا نو آغا با لیمیٹ ورکے بیا گا نا جیتے ای میل سونا لیمیٹ کول گوارے سیب شوان او زمان دا آغا دا کوتاک ٹیلیفونو گدن ای پاسورڈ ایرشو بھی رہے گا نا نو دا تما پارگاٹن پاسورڈ اپشن عمل دیا گر گدن زیادہ ٹول لگے ایرشو بھی رہی انفارمیشن جمع کم ورکڑو آغا بوزا ڈیٹا بیس کی گورن جیتا کم اپشن ورکڑو پاسورڈ ہونے سے چاہیے تو وہ ہمیں ہیش کرے رہے پاسورڈ ہمیں تو پتہ نہیں لگی ہے نا مطلب یہ ای میل اور کم بگے ہمیں تو پاسورڈ ادھی ای میل ایڈریس تو دی گئی تو بہت جی میل کرے ذرا لو پاسورڈ کوش بھی اب بیسیکلی ٹیم پوری پاسورڈ ہی تھا مجھے سکھا رہا کچھ کب پاسورڈ الی ہوگا نا ای میل فنکشن کی نو آ رینڈم فنکشن مانے پاسورڈ جنریٹ کو یہ سو کریکٹر تم اور کڑی کہنا چاہیے اے بی سی ڈی ای ایف جی ایکس وائی زیڈ اور 1 2 3 4 5 چھ او فار ایگزامپل ہا مادہ سکڑی ادوی ہے کہ ادھر کم ای میل دے گا نا ادھر نہ لوگ منی سرو کریکٹر روشت کا صحیح او ایک نہ دس اپو نمبر مل کر یہ ادھر نہ یہ روشت کا ادھر سرو لے گا اور پاسورڈ اپ ڈیٹ کا ادھر ادھر تو لے گا ای میل تھا اپ ڈیٹ ٹھیک ہے نا تا صحیح پاسورڈ چینج ہی اپ ڈیٹ ہی ڈائریکٹ چینج اپ ڈیٹ پاسورڈ ادھر تانے پاسورڈ ای میل سی یوزر نے ہوش ہاٹ میل یا ایم ایس این کیوں کرے گا لگا ماج دا کلا کون او کی دی باقی وانے ما مخ کزن وہ کچھ دل سنگ کار کی دی صحیح ہوش بدل تا ای میل کرے کر دو اور فار ایگزامپل 70 اور کا یا 80 اور کا فضل ڈیفالٹ بیا 255 ویریبل کریکٹر لینتے سب دوں نا پرابلم نہ رہی ٹھیک ہے سیو ہاں خدا گور دا دا جدون ایزا تا پا کوڈ بانے ڈائریکٹ جوڑو لے شی لکہ دا دا کاپی کٹو آل تا یو ویریبل دے اسائن کا او دا گو کا بٹن بانے ہوئے چھو بس دو جوڑ شی آف پیوری بیش ٹھیک شو دا چکل مونگا ڈائنیمک جوڑو نو آف دا سی پاکو بیا کریئٹ ٹیو لا ٹول دا گو لکے گا نا سیکول چھے دیرہ پر امپورٹنٹ دیش بیا در دیش سیکول پیوری سی ٹھیک شو یہ اوڑو کے وجود کی صرف یوزر نیم اور آگا پاس ہوگا ڈائنیمک دا سیکول کیوری نہیں ہوئے گا رہے گا نا ٹھیک ہے دا وہ گورا کریئٹ ٹیبل لگا نا ٹیبل نوم دے لاگ ان یا آئی ڈی ری انٹیجر دے ناٹ نل دے آٹو انکریمنٹ دے گورا دیکھا گورا گورا لاش سری ہو گورا تا ما وی لو انجن ما اس ایم دیو ان او ڈی وی اتا نری کدر تا تو اس دا انجن ہوتا دنه شمس
دا اور ائی ڈی دے دار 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 یوزر نیم پاسورڈ دا دا یو ویریبل دا سائن کڑا دے اگو تو لکا مائی ایس کیو ایل کیوری نے پاس کا اور ان کیس ریزلٹ دا غرا لو مائی ایس کیو ایل انڈرسکور کیوری ویریبل کریٹ ہو رہی ہے اس ریزلٹ نہ تو کا ون اور نارملی دا ایگزیکیوشن نی دا ون یا زیرو یو فنکشن ریٹرن کی دا پرتا پتہ رکھنا سنگل ون اور زیرو بیسیکلی ٹرو اور فالس کمپیوٹر کی نشتا ون اور زیرو دے کہنا پتہ بھائی دیتا دا ار یو فنکشن یا ار یو شکم دا دا ون یا زیرو دقیقی ورے ذرا تو خیر اور دا فنکشن درے مائی ایس کیو ایل انڈر اسکور کیوری دے شکل سکسیسفل ایگزیکیوٹ شکا نا دے ما تو سکی ون ریٹرن کئی اور یہ ار ای ایس ویریبل کے ون ناشی وہ ضروری کہیں کہ ایف ار ای ایس از ایکول ٹو ون میں ٹیبل کریٹڈ سکسیسفلی تو ایل از ایکول ٹو زیرو ایل زولی کا ٹیبل ناٹ کریٹڈ سو میسج ورکا پوچھ پہ خبر دادا سے جاوا کم دے وی بی کم دے کم سے ایگزیکیوٹ کیوری دی جاوا کی یا وی بی غنون رہے یہ دی ایگزیکیوٹ اپ گریڈ سو سی شارپ کی کم دیا ہم ٹول ون اور زیرو ریٹرن کی ہاں دا آر یو پروگرامنگ لینگویج اور تا تم آئی لو سیدھا انجن دے ڈیٹا بیس انجن دے مائی ایس ایم دا بتو گور ایس ایم دے یا ایس ایم دے سر دو انجن دے گا نا مائی ایس کیو کے پاپولر این او ڈی بی دے اور یو دار ٹھیک تو اس بس یوزر نیم انزرٹ ہوگا ہاں تو انزرٹ آ گئے نا کول سے کوڈ موڈ مان اے یوزر میں تے ایڈ کما اے دا ہو کو انزرٹ کیوری نو ما گئے ایڈ کیوری لگا ٹھیک تو تو دوادری یوزر کریئٹ کرے گا نا دوادری یوزر نے کریئٹ کو لگا مطلب دار جی یو ایڈمن دے یا گورا یو اپڈیٹر دے ایڈمن اپڈیٹر کو بگے چینج ہو کی چھ ایڈمن کلے پرو کی نا وہ مین پیج وان دکھا رہے سی ٹھیک تو دو لاگ ان والا سے جوڑ کے آسان دی ختم یہ دے بخندہ جو لے ٹھیک تو آئیڈیا ٹو انکریمنٹ ہے نا بالکل فار ایگزامپل سور کم ایڈ مین یوزر نیم شو کا نا اور ایڈ مین ہے پاسورڈ شو ٹھیک شو ادا اور ادا پاسورڈ مار تو سکے ادھا مات اس کا ادا خزر دی دینا اور کون کا ادا جسے کل ابھی آگے دینا اور کون از ایم ڈی فائیو کریکٹر ایم ڈی فائیو یو فنکشن آگے انکرپٹ کی گو گو سوری ای میل نہ ہونے کا کہنا ادوس ای میل اور کون ادھر بتا چیک کروں اور تو سب ہوا ایڈٹ کرنا سوری ایڈٹ دے ہو دے ڈیلی ڈراپ ادام وہ شو سیو غلط کو روز اور سب ہوا ڈالیں دس میں چل دیا پھر ٹھیک ٹھیک ہے نا یار پاسورڈ ورک ادل دس ای میل ورک دانو اس کو ان کیس تو ویچ فار گاٹن پاسورڈ چکل منگو کا نا لائک اگر انوائرمنٹ کی آن لائن انوائرمنٹ کی نا ابھی اب آگے چکل تو پاسورڈ ایر چھنا تھا پاسورڈ والا دی ای میل تھا ڈائریکٹ ٹھیک چھو ٹھیک ہے مطلب اسپیسیفائی ہاں ہاں زبر دی فورا چھو کن لاگ ان مین لاجک دار ہے نا یو یوزر و یوزر نیم اور پاس ورڈ اور کی کو ان کیس کریکٹ ٹھیک ہے نا یوزر نیم پاس ورڈ دے بس لاڑ سی سی پی این ایل پیج تبلا رشی ٹھیک چھو سی پی این ایل تبلا رشی کن اور کو غلطی دے وہ پاگے پیج مانی اور تب میسج رشی چھ ان ویلڈ یوزر نیم اور پاس ورڈ ٹھیک خبر کو ہاں نظر میں اڑوں مانی سے کون کنیکشن وکال کون کا نا اور دیکھے بس سیشن ہم یوز کی ہاں لگا بیا دا پیجو نہ نری ہاں دا اسے نا چھے ار سڑی را شیو دا سی پینل والا پیجو نہ ایٹ کی اس تا سائٹ ٹول اپ ڈیٹ ڈیلیٹ کی اگا با تو سنگا ریسٹر کے پر سیشن پر ترو گا سیشن تا ہوتا ماوی لگو گو رے گتلے ہوں سکار کے سیشن ٹیمپری انفارمیشن سٹور کی دا یوزر ہاں نوٹ سکے دا اگر ریکارڈ ساتھی چھے تک کم اپلیکیشن سونا ٹیم لکا ویزر دا آو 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 آ
چکاله یوزر لاگ اوت شنو دا سیشن ختم شو بیسیکلی دا سکار دی ٹائم اوٹ کنا سارا خبر اٹیک تو خدی بیہائنڈ ایچ ٹی ٹی پی پروٹوکول دا سٹیٹ لسٹ پروٹوکول دا سٹیٹ ساتھ ہاں سٹیٹ لسٹ دی تو ہی چ لگا ایچ ٹی دا دی کنا گزور لما یوز لک لے کو بیا ور لما بیا کلے کو جو پہ نہ تا پتہ نہیں دا مخ کی ریکویسٹ اچا دا چاری دا سٹیٹ مینٹین کو من کنا دا سیشن باندې کو مطلب یوزر پہ جن گلو چکو کنا ابو سیشن کو یہ شارٹ کٹ خبر دار چے ان ترائز یوز اٹ مون کو سیشن بنے بندو ٹھیک شو دا خبر دیکھی بیا سیشن ائی ڈی دی دن سری ائی ڈی سٹور کی یونیک ائی ڈی وی دا تو دے تسی ہاں ٹھیک شو کنیکشن میرا کو اول دا کیوری لکھم گا سیکیوری سلیکٹ کیوری وی لکھم گا سلیکٹ سلیکٹ وپن دا کہ یوزر نے پاسورڈ وکھ لکھ لی کی کنا دے ہاں اور یہ دا دا تے دا کمرن